بسم اللہ الرحمن الرحیم۔ میرے مہان کہانی کار اور سوہنے سائیں جیہڑے میرے سامنے ایں محفل دے شریک ہن پئے۔ انتہائی خوشی تھئی ہے میکوں اج ہک عرصے دے بعد، غالباً 2006 ہئی جنہاں اساں ملتان اچ کہانی رات منائی ہئی۔ اور ایک اتنا زبردست اوندے اکٹھ ہا، آئیڈیا ہا، اساں اوندے پورے وسیب وچوں اور باقی پورے پنجاب وچوں کہانی کار سڈے اور اساں رات بھر کہانی سنی۔ جیویں رات کوں کوئی جاگا ڈتا ویندے، کوئی منوتی ڈتی ویندی ہے، او منوتی اور جاگے آلی کار آ گیا۔ اوندے بعد ملک مہر علی صاحب نال گل تھئی تاں ملک صاحب نے آکھیا کہ اتھاں آپاں ہک کہانی رات اسلام آباد وچ کریندے ہیں، لیکن او گل ایویں رہ گئی۔ اوں توں پہلے سارے جیہڑے دوست ہن پئے ڈیرہ اسماعیل خان دے، اج اتھاں کوئی نہیں ہے، حبیب موہانہ، انہاں نے ڈیرہ اسماعیل خان کنوں پرے جنوبی وزیرستان آلے پاسے اوں علاقے چ ہک کہانی رات کیتی اور بڑی چس آئی۔ اساں ولدے ہوں شے نال جڑیوسے کہ جیہڑا پہلے ہک داستان گوئی دا ہک عمل ہوندا یا کہانی سناون دا عمل ہوندا، یا اساں کہانی نال آپس وچ کہانی سناون آلے کنوں بڑی کؤ دے نال اور بڑی توجہ دے نال اساں بہہ کے سندے ہاسے۔ اج اتھاں کہ میں حیران تھیاں کہ ساری کہانی نے ہک تاں ارتقا ہوندے، ارتقا کنوں ودھ کے کوئی جمپ ہے۔ میں اگر گزشتہ 40-50 سال پہلے دی کہانی کوں ڈیہداں، یا جیہڑے ویلے اساں کہانی لکھن شروع کیتی سن 71 وچ، یا رندھاوا صاحب دی میں کہانی ڈیہدا کھڑاں، اوندے کولوں یکدم ہک جمپ ہے۔ اور میں اج جھنگ دی کہانی وی سنی ہے، میں گنجی بہار دی کہانی وی سنی ہے، میں لاہور دی وی سنی ہے، اور دھاریوال صاحب دی میں پسرور دی اور سیالکوٹ دی زبان دی کہانی وی سنی ہے، اور لاہور شہر دی وی کہانی سنی ہے۔ اور اوندی سب توں جیہڑی وڈی گل ہے کہ او کچھ علامتاں کوں ایں طرح ورتیا گئے کہ او علامتاں علامتاں لگدیاں کوئی نہیں، بلکہ او ایک ڈسکرپٹیو جیہڑی کہانی دی یا نیریٹو کوئی شکل بندی ہے اور اوندے چ او آ ویندن گالھیں ساریاں۔ تے میرے واسطے اج دا ایہہ لمحہ بہوں ہی ہک مسرت دا باعث، خوشی دا باعث، اور ایں واسطے تے میں بہوں مشکور ہاں پنجابی ادبی پرچار دا کہ انہاں نے پورے پنجاب کوں اتھاں کٹھا کر بلائے اور ساکوں ایہہ موقع ڈتے کہ اساں ہک بئے کوں ڈیکھوں، سنوں اور سمجھوں۔ جیہڑی ہک گل کیتی ویندی ہے کہ اساڈی جیہڑی نوجوان نسل ہے پئی یا جیہڑے بزرگ ہن پئے اور جیہڑے اج دے بال ہن پئے، او اپنے مادری زباناں کولوں دور ہن پئے۔ میکوں تاں بالکل نہیں لگیا۔ انہاں 30-40 سالاں اچ او جیہڑی وتھ ہئی یا فاصلہ ہا یا ہک گیپ ہا پیا، او ہن برج تھی گئے۔ اور برج تھیون دے نال ایہہ ہے پیا کہ ساڈا کہانی کار اج دے دور دے نال ایویں بکیا کھڑے اور رلیا کھڑے اور رل کے گل کردا پئے، رل کے کوئی گل ٹریندا پئے۔ اور یقیناً او ہک اتنا دلچسپ پیرایہ ہے پیا کہ ساڈے بال وی اوکوں سنسن، ساڈے بال وی ڈیکھسن۔ اور اتھاں کر اج دی جیہڑے کہانیاں اساں سنے سے، انہاں چوں ڈھگ سارے کہانیاں جیہڑے ہن پئے، زیادہ تر کہانیاں ساڈے دیہات دے ماحول نال تعلق رکھیندے ہن پئے۔ اوندے چ جیہڑی ہک کہانی جیکوں اساں شہر دی وی آکھ سکدے ہیں اور دیہات دی وی آکھ سکدے ہیں، او ہک نواں ہک ہا پیا نصیر صاحب والا کہ انہاں نے لفظاں کوں کردار بنائے اور اوندے چ انہاں نے خاص طور تے شیشے دے جیہڑے اٹھ نقطے ہن، انہاں دا وزن پورا انہاں نے چاتے چا۔ ایویں دھاریوال صاحب دی کہانی، اپنا نسیم عباس ناصر صاحب دی کہانی اور باقی ساڈے جیہڑے دوست ہن پئے بیٹھن تے، اوندے چ گھمن صاحب دی کہانی ہے پئی، اوندے چ شبیر شاہد صاحب دی کہانی ہے پئی اور خود ملک مہر علی صاحب دی یا اپنا جیہڑے ساہیوالوں سارے برادری دے آئے بیٹھن، اسلم شہزاد صاحب، جج صاحب، او آئے بیٹھن تھے۔ اور ہک گل اتھاں پہلے کیتی گئی کہ اتھاں جیہڑے صاحبان ہن، موسٹلی انہاں دا تعلق شعبہ قانون نال ہے پیا اور او کہانی کار وی ہن پئے۔ میکوں خوشی ہے کہ جیہڑے ویلے میں جوڈیشری جوائن کیتی، میں اوں ویلے کلا کہانی کار ہوندا ہم، کلا، اور میرے کول پہلے غلام عباس صاحب ہوندے ہن پئے۔ اور ہن ایندے چ بہوں سارے صاحبان آ گئے۔ لیکن میں ایہہ ہک گل جنوا دیواں، میں ریئلائز کروا دیواں کہ اساں کہانی کار پہلے ہیں، ساڈا پروفیشن کتھیں بعد وچ آندے۔ کوئی قانون اچ ہے، کوئی ٹیچر ہے، کوئی مدرس ہے، جیہڑا بعد اچ ہے پیا، کوئی ڈاکٹر ہے پیا، او سارے گالھیں بعد اچ آندے پن۔ گھمن صاحب نے میکوں یاد ڈیوا ڈتے مدثر شریف صاحب کوں، اور جیہڑا میرا دور ہا، بلکہ جیہڑا میرا پہلا باقاعدہ جاب ہا ریڈیو پاکستان وچ پروگرام پروڈیوسر دا، اوندے وچ مدثر شریف مرحوم ساڈے کلاس فیلو ہن پئے، بیچ فیلو ہن پئے۔ اور انہاں نال جیہڑی دوستی یا سنجوگ بنیا، اوندی وی ہک داستان بڑی عجیب جئی ہے پئی۔ اساں 22 پروڈیوسر ہاسے، سٹاف ٹریننگ اکیڈمی جیہڑی ہے پئی ریڈیو پاکستان دی، اساں اتھے ٹریننگ واسطے آئے ہوسے۔ مدثر شریف کوں ایہہ ہا پیا کہ او ہر اسیسمنٹ وچ پہلے نمبر تے آوے۔ او لیکن قدرتی کوئی کھیڈ ایں طرح دی تھئی کہ جیہڑی ہر ہفتے دا ہک ہوندا ہا پیا ٹریننگ the module, اوندے جیہڑے پہلے چار پنج ماڈیول گزرے، اوندے چوں او میں ٹریننگ وچ پہلے نمبر تے آ گیا۔ ہک رات کوں میرا جیہڑا کمرہ ہا پیا ہاسٹل دا، اوندا دروازہ کھڑکیا تے میں رات دا کوئی میرے خیال 1، 2 the time ہوسی، میں دروازہ کھولیا تے ہک بندے دے ہتھ وچ چھرا ہا پیا۔ او اندر وڑ کے انہیں سدھا میرے تے وار کیتا۔ میں ہک پاسے ہٹیا تے او اپنے منہ دے بھرنے، اپنے بار دے نال او فرش تے ڈھے پئے۔ او مدثر شریف ہن پئے۔ او ایں گال کوں برداشت نہ کر سکے کہ میں او چار پنج ہفتیاں دی ٹریننگ جیہڑی پہلے پہلے اوندے وچ میں فرسٹ کیوں آ گیا۔ اوندے بعد، that was the day، خیر میں انہاں کوں قابو تاں کر گھدا، that was the day، اور ساڈی دوستی اتنی پکی تھئی، اتنی گہری دوستی تھئی کہ اساں ول ہک بئے کوں سنجان گھدا، جان گھدا، اور اساں ہک بئے کوں سپیس ڈیندے ہاسے ول۔ اور اللہ اوکوں غریق رحمت کرے۔ اور اج وی ہک بڑا ارمانی ہک خبر سویرے ساکوں ملی ہے ڈاکٹر قاضی عابد دی۔ بہوں ہی زبردست دانشور، محقق، بہوں ہی اچھا استاد، اور ساڈے اپنے سامنے اوندا سارا سفر کھڑے تھیا کہ کیں طرح او BZA چ آیا، ہک بڑے چھوٹے جیہے علاقے توں خانپور دے، اور سارا انہیں کیتا۔ اج اچانک اوندی ڈیتھ تھیونی کلاس روم دے وچ کھڑے ہوئے۔ تے او وی بہوں ہک ارمان ہے، اللہ تعالیٰ انہاں کوں وی غریق رحمت کرے۔ اور ایہہ گال کریندے ہوئے، او جیویں ہک آکھیا ویندے سرائیکی چ کہ ہاں وات کوں آندے، تے او ہاں وات کوں آون والی گال بندی ہے۔ تے میں ہک دفعہ ول سائیں ملک مہر علی صاحب دا شکریہ ادا کریساں کہ اتنا سوہنا اکٹھ، اتنے سوہنے کہانی کار، اتنے مہان کہانی کار کہ ہک ہک کہانی اپنی جا تے نگینہ۔ اور ایہہ ڈیکھدے ہوئے ساکوں بالکل ہی ہن تسلا ہے پیا کہ نہ ساڈی کہانی مردی پئی ہے، نہ ساڈے زباناں مردیاں پن، اور ساڈا سفر اگوں تے اگوں تے ہے پیا۔ آکھیا ویندا کہ شاعر حضرات ڈھیر سارے تھی گئے، لیکن جیہڑا کہانی دا دھک ہے یا کہانی دا پنچ ہے، او سب توں اچیچا ہے پیا۔ تے ایندے نال ہی سائیں میکوں اجازت، تہاڈا بہت شکر گزار ہاں۔